السلام علیکم جی۔ اچھا جی، رولا پے گیا، نیانے دے سکول دوبارہ بند کر دتے۔ اوہناں نے کہیا جی 31 مارچ تک نیانے سکولے نہیں آن گے۔ ساڈے ملک دا، ساڈے صوبے دا نظام تعلیم چیک کرنا جناب۔ کسے جگہ دے اپر زلزلہ آ جاوے، سب توں پہلے نیانیاں نوں چھٹیاں دے دیو۔ جے کرونا آ گیا، سب توں پہلے نیانیاں نوں چھٹیاں دے دیو۔ ہن جناب عالی کی کہندے بھلا، تیل مہنگا ہو گیا، لہٰذا نیانیاں نوں چھٹیاں دے دیو، ایہناں نوں کہو گھر بہوو، ماں پیو دا سر کھاوو۔ کسے نے ایہہ گل نہیں سوچی کہ ہن تاں نویں سال دا آغاز ہویا، تعلیمی سال دا، نیانیاں نے کتاباں لینیاں، کاپیاں لینیاں، یونیفارم لینا، اوہ کوئی چار لائناں پڑھ لین گے، تہاڈا جانا کی آ؟ ہور بہت ساریاں چیزاں ہوندیاں وا جنہاں نوں بندہ کور کر کے تیل دی قلت نوں، تیل دی مصنوعی جیہڑی پیداوار تسی بنائی ہوئی آ، ایہہ توں بچ سکدے آں۔ لیکن نہیں جی، اسی تاں جناب عالی کسے نیانے دا نک وی وگدا ہووے، کوئی لاگوں دی تیز ویگن لنگھ جاوے، سب توں پہلے کی کردے آں؟ سکول بند کر دیو۔ لیکن اک حکومت نے چنگی گل وی کیتی آ۔ اوہ بھلا کیہڑی چنگی گل کیتی آ؟ ایہہ سرکاری ملازم آ، ایہہ نویاں گڈیاں لے کے لور لور گھمدے سی نا، کدی اودھر نوں پا لئی، کدی اودھر نوں پے گئی۔ ایہناں نے کہیا جی ایہناں دا تیل ادھا کر دیو، 50% پورا کٹ لا دیو۔ آہ وفاقی وزیر، صوبائی وزیر انھے واہ تیل پوا کے کدی اسلام آباد، کدی لاہور تے کدی سرگودھے تے کدی ملتان چل جاندے سی۔ اوہناں نے کہیا جی ایہناں دا تیل وی بند کر دیو۔ ایہناں دا تیل بالکل صحیح بند کیتا وا، سرکاری ملازماں دا بالکل 50% جیہڑا کیتا وا، ایہہ ٹھیک کیتا وا۔ لیکن ایہہ نیانے والی جیہڑی ہے نا، ایہہ زیادتی کیتی ہے۔ تسی تاں اوہناں دیاں چھٹیاں کر کے گھر بہہ گئے ہو۔ آہ نیانیاں نے ماں پیو نوں جیہڑا تنگ کرنا وا، اوہدا ذمہ دار کیہنے ہونا وا؟ لہٰذا میری مریم نواز نوں گزارش آ کہ تیل دی قلت ایداں نہ پوری کرو، ہور وی بڑے سارے تہاڈے کول طریقے آ۔ آہ اپنا سنیا آ، لیوی دی مد وچ 110 روپے حکومت ٹیکس لئی جاندی آ۔ اگر آپاں اوہنوں کور کر لئیے تے میرا خیال آ کہ نیانیاں دی چھٹیاں توں جان چھڑا سکدے آں۔ تازہ تازہ خبر آئی سی، چڑی چھکا کھیلدا پیا سی۔ میں کہیا تہانوں دس دیواں، کتے تسی مینوں ڈیکدے نہ رہوو کہ میاں صاحب ہلے خبر نہیں لے کے آئے۔ میں تہانوں دس دتی آ، ہن اگے تسی اپنا اپا کرنا وا۔ نیانیاں نے روزے وی گھر رکھنے آ، عید وی گھر رکھنی آ۔ کوئی پتہ نہیں، جے ایران دی، اسرائیل دی تے امریکہ دی جنگ جاری رہی تے بھاویں وڈی عید وی نیانے کرن۔ بہت شکریہ۔